علیکم۔ اوہنے آکھیا، وعلیکم السلام، آؤ بھائی، کدھر آئے ہو؟ انہاں آکھیا، اساں اک گل کرنی ہے، جے توں آکھیا نا جھوٹ ہے، اساں روپیہ 100 نہیں لینا۔ اوہنے آکھیا، بھائی گل کرو۔ انہاں گل شروع کر دتی۔ انہاں آکھیا، گل ایہہ کہ ساڈے پنڈ اک چھپڑ، اوتھے سکا تھاں، اوتھے اک تریڈی رہندی، اوہ ددھ دیندی۔ سارے پنڈ وچ وی ددھ دینے آں، شہر وچ وی ددھ جاندا ہے۔ تے فیر وی ایہہ چھپڑ جیہڑا ددھ دا بھر جاندا ہے، جاگ لانے آں، دہی بن جاندا ہے، وچ ایہہ ڈنگر واڑ دینے آں، مکھن اتے آ جاندا ہے۔ تے وٹاں پانے والے جندرے لینے آں، مکھن اکٹھا کر لینے آں۔ اوہنے آکھیا، دس ایہہ گل سچی ہے کہ جھوٹی ہے؟ اوہنے آکھیا، جی بالکل سچی ہے۔ اوہنے آکھیا سی، جے توں آکھیا نا جھوٹ ہے تے میں روپیہ 100 نہیں لینا۔ اوہنے آکھیا، 100 دینا پینا ہے۔ اوہنے آکھیا، بالکل سچی ہے۔ انہاں آکھیا، وے کم تے کوئی نہیں بنیا۔ دوویں جنے ٹر پئے واپس۔ آہندے نے، بھائی کوئی نہیں کم ہویا۔ جس ٹائم دوویں جنے واپس ٹرے جاندے نے، اوہ جنا اپنی بیوی نوں آکھدا، کرماں والیے، کدے تریڈیاں وی ددھ دتا ہے؟ زنانی آہندی ہے، واقعی نہیں۔ اوہنے آکھیا، جے میں آکھ چھڈدا جھوٹ تے 100 پے گیا سی نا۔ زنانی آہندی، واقعی پے گیا۔ اوہنے آکھیا، ہن انہاں کول میں جانا ہے، ایہہ کی لین ہے، جیہڑے دن گیا تینوں دساں گا۔ اوہ 5-6 دن گزرے تے جنا تیار ہو کے نا تے آہندا زنانی نوں، کرماں والیے، اج میں چلاں انہاں دے کول تے کوئی دعا کریں۔ اے اچھا۔ اوہ ٹر پیا، زنانی پچھوں دعا کیتی کہ اللہ خیر نال ہی آ جائے۔ اوہ نا ول تل کر لئی، اوہنے سدھا انہاں دے کول گیا، انہاں جاندیاں ویکھ لیا کہ بندہ اوہی ہے۔ اوہنے جاندیاں آکھیا، السلام علیکم۔ آہندے نے، وعلیکم السلام، آؤ جی۔ اوہنوں پچھدے نے، کدھر آئے؟ اوہنے آکھیا، میں آیا تہاڈے ول، میں اک گل کرنی ہے، جے تساں آکھیا نا جھوٹ ہے، میں روپیہ 100 لے لینا۔ اوہنے آکھیا، بھائی گل کرو۔ اوہنے آکھیا کہ گل ایہہ وے کہ سنیا تہاڈا پیو مر گیا ہے۔ مر گیا ہے۔ کنا چر ہویا ہے؟ مہینہ ہو گیا ہے۔ اوہنے آکھیا، مرن حساب ساریاں دینا ہے۔ ایہہ انجے گل ہے۔ اوہنے آکھیا، میں اوہدے کول روپیہ 100 لینا۔ انہاں آکھیا، کمال ہو گئی وا، جے آکھیا جھوٹ ہے تے تاں وی دینا پینا، تے 100 تے منگی کھڑا، ہن کریے کی؟ اوہنے آکھیا، میں تہاڈے پیو کولوں روپیہ 100 لینا سی۔ اوہ اک دوجے نوں ویکھن دوویں کہ ہن کی کریے؟ جے آکھیا جھوٹ ہے تاں وی ایہنے آکھنا کڈھو۔ آہندے نے، واقعی وا ساڈے پیو کولوں توں 100 لینا سی، اے پھڑ 100 روپیہ ای تے ساڈی جان چھڈ۔ انہاں 100 روپیہ دتا تے جان چھڈائی۔ اوہ 100 روپیہ لے کے جنا ٹر پیا تے آہندے نے، بھائی ساڈا دا نہیں سہی لگا تے ایہنے تے بڑا دا لایا۔ اوہ جس ٹائم راہ وچ لگا جائے تے اگے پئے خرگوش وکن ساہے، اوہ ساہے پئے وکن اک رنگ دے جناب، اوہنے دو ساہے خرید لئے 10-10 روپے دے، 80 روپیے لیا کے زنانی نوں آہندا، کرماں والیے، اج میں انہاں کول گیا ساں، اے دو ساہے لئے نے 10-10 دے، 20 دے ساہے نہیں تے 80 روپیے نہیں۔ اے اچھا، اے ساہے کیوں لیاندے نیں؟ اوہنے آکھیا، ایہہ انہاں نے آؤنا ہے۔ ہے سن دوویں اک رنگ دے، اک انہاں گھر بنھ دتا، اک انہاں ڈیرے تے کھڑ کے بنھ دتا۔ ہے بالکل دوویں اکو جیہے سن۔ انہاں نوں ہن 100 روپیہ نہ کھلون دے۔ 5-6 دن گزرے، دوویں جنے آہندے نے، چل ہاں دو ٹائم روٹی وی کھا، تاں وی 100 پورا ہو جائے گا۔ دوویں جنے آ گئے، آؤندیاں آ کے اوہنوں آہندے نے، السلام علیکم۔ اوہ سی جنا ڈیرے تے۔ جے آؤندیاں آکھیا اوہنوں السلام علیکم، اوہنے آکھیا وعلیکم السلام۔ اوہنے جا کے ساہے دا رسا کھولیا تے اوہنے آکھیا، چل چل کے گھر دو بندیاں دا چاہ پانی تے روٹی شوٹی آکھ۔ آہندے نے، بھائی نواں ای تماشا کر لیا، ساہا پیا چھڈدا۔ آہندا، تسی بہوو، میں تھوڑے کو پٹھے لے آواں۔ پنڈ سی نیڑے، اوہنے ماری چھوٹ، گھر بھج کے گیا۔ جا کے زنانی نوں آہندا، کرماں والیے، دو بندیاں دا روٹی پانی پکا چھڈیں تے آکھیں اے ساہے نے آکھیا جیہڑا گھر سی۔ اوہنے آکھیا، بالکل انجے ہی آ۔ اوہنے دو بندیاں دا روٹی پانی پکا چھڈیا۔ اوہ نا تھوڑی کو دیر بعد آ گیا، پٹھے کوئی لے آ کے مجھ چون لگ پیا، اوراں پراں ہوندیاں کوئی ٹائم گزار لیا۔ آہندا، وے چلو چل کے گھر روٹی کھائیے۔ اوہ اک دوجے نوں آکھن، اوئے ساہا چھڈیا سو، ہورے روٹی پکی وی ہووے دی کہ کوئی نہ۔ اوئے ساہا چھڈیا سو، ہورے روٹی پکی وی کہ نہ۔ اوہ دوویں انجے کردے اوہدے نال ٹر پئے۔ جس ٹائم ایہہ دروازے دے وچ گئے تے سامنے ساہا اندر بدھیا تے آہندے نے، لے بھئی ساہا آ گئے، روٹی پکی ہووے۔ اوہنے آواز دتی اپنی بیوی نوں، کرماں والیے، کو پکائی آ روٹی؟ اوسے ویلے اوہ آ گئی۔ خدا دیا بندیا، گھنٹہ ہو گیا ساہے نوں آ کے تے آہندی آ، بےبے دو بندے نیں۔ انہاں آکھیا، بڑا سیانا ساہا جنہیں آ کے بندے وی دسے نے۔ اوہنے آکھیا، بےبے دو بندے نیں، دو دی پکانی آ، تے میں اودوں دی پکا کے رکھی اے۔ انہاں آکھیا، واہ کمال ای گل اے۔ جب اوہنے روٹی لیا کے اگے رکھی، اوہ آہندے نے، بھائی گل اے، اساں اک گل کرنی اے جے توں منے۔ اوہنے آکھیا، گل کرو، منن والی ہوئی تے مناں گا۔ اوہناں آکھیا، جیوں جاننا سانوں ایہہ ساہیا دے چھڈ۔ ایہہ جیہڑا سنیہا لے کے آؤندا تے جاندا۔ زنانی اوسے ویلے بول پئی، نہ نہ، اساں نہیں ساہیا دینا، 2500 دا اگلے دن لیاندا، گھر وی آؤندا، ڈیرے وی ٹر جاندا، اساں ساہیا نہیں دینا۔ اوہناں آکھیا، وے کم تے خراب ای اے۔ اوہناں آکھیا، 3000 لے لو۔ زنانی آکھے، نہ۔ جے اوہ 3.5، 4، نہیں، 4.5، 5، جے اوہ 5000 تے اوہناں آکھیا، 5000 ای روپیے، نہیں تے اسی ٹر چلے۔ اوہناں آہندا، اراں کرو۔ زنانی نوں آہندا، کرم والیے، بندے میرے موڑن والے نہیں، اسی آپے ساہیا ہور لے آواں گے۔ اوہنے ساہیا اوہناں نوں پھڑایا، اوہناں چاوے نال روٹی وی نہ کھادی۔ ویسے اوہنے 5000 پھڑایا، اوہنے زنانی نوں آکھیا، کنجن والی گل کر۔ اوہ لے کے ساہیا نکل پکل گئے، جا کے اوہناں ڈیرے تے بنھ دتا۔ دوالیوں ویکھن کو آوے پروہنا تے کھل گئے۔ اوہ جنیا جس ٹائم اوہناں بنھ دتا، 5-6 دن گزر گئے تے دو کرماں دے مارے پروہنے وی آ گئے۔ اوہناں تھڑا چڑھدے ای آکھیا، السلام علیکم۔ اک آہندا اے، وعلیکم السلام، تے کھول ہاں ساہے دا رسا ذرا، گھر جا کے تے چاہ پانی روٹی شوٹی آ کے ایہناں بندیاں دی۔ اوہناں آکھیا، بھئی تماشا تے کوئی نواں ای کرن لگے نیں۔ جیہڑے ویلے اوہناں ساہیا چھڈیا، ساہیا منٹاں وچ نکے دا کوٹ وی لنگھ گیا پہلے۔ او چنگی جان وا جو تردا نکل گیا۔ اوہناں آکھیا، بھئی چنگی کم۔ آہندا، بھائی چلیے گھر چل کے روٹی کھائیے۔ جے اوہناں ساہیا چھڈیا، اوہ تے نکل پکل گیا۔ تے بڑی پھنڈ نال جنے، چلو بھائی چل کے گھر روٹی کھائیے، آئے۔ تے بڑے دابے نال آؤندیاں زنانیاں نوں، لیاؤ روٹی۔ اوہناں آکھیا، روٹی کیہڑی؟ اوہناں آکھیا، وے بے وقوف ہوئیاں، اگلے دن جا کے ساہے نے بندے وی دسے نیں، روٹیاں وی پکوائیاں نیں، 5000 روپیہ بھریا۔ او زنانیاں آہندیاں، تہاڈا دماغ خراب اے، کدے ساہے وی روٹیاں پکوائیاں؟ او بندے وڈیرے سن کے اکٹھے ہو گئے۔ اوہناں آکھیا، او پاگلو، تہانوں کتھے دا لا لیا؟ آہندے نیں، چلو زنانیاں تاں انجے کردیاں ہوندیاں، ایہہ چٹی داڑھی نال بندے جھوٹ تے نہیں ماردے، واقعی سانوں دا لگ گیا۔ آہندے نیں، اچھا بھائی، 100 آ کے لے گئے سی تے 5000 جا کے دے آئے آں، بڑا ای دا لایا، گل کر لینے ایہدے نال۔ اچھا بھائی، ایہہ ٹائم جناب اوہنے نا 5000 لیا سی نا جیہڑا، زنانی نوں آہندا، کرم والیے، 500 روپیہ دے چھڈ۔ ایہہ کیوں؟ ایہی اوہناں نے اک واری آؤنا اے۔ اوہنے 500 روپیہ لیا دتا، اوہنے جا کے اک ٹیڈی بکری لے آندی۔ زنانی آہندی آ، ہن ایہہ کی کرنی آ؟ اوہنے آکھیا، ہن جیہڑے دن آئے تینوں آکھاں گا پکا روٹی، توں آکھیں میرے کول نہیں پکدی، اسی لڑ پواں گے، توں آہ بکری کھچ کے کس طریقے اندر لے جائیں۔ اوہنے آکھیا، بالکل ٹھیک۔ لو جی، 5-7 دن گزرے، اوہ ساہیا اونج نس گیا سی۔ جنے آئے اوہدے کول، السلام علیکم۔ اوہنے آکھیا، وعلیکم السلام۔ چھیتی چھیتی گھر لے گیا، کہ ایتھے ای نہ کٹن لگ گیا۔ جاندیاں بڑے رعب دے نال زنانی نوں آہندا، پکا روٹی۔ اوہنے آکھیا، میرے کول نہیں پکدی۔ اوہنے آکھیا، میرے یار آئے نیں۔ اوہنے آکھیا، میں نہیں پکانی، روز تیرے یار آئے نیں۔ آہندا، ہٹ جاؤ پچھاں، نہیں ایہنے پکانی۔ جنا بھج کے گیا، اوہنے جا کے اندروں ٹوکا کڈھ آندا۔ اوہنے آکھیا، ویہلی آ پئی، توں نہ پکائی روٹی، مار چھڈنا تینوں۔ اوہنے آکھیا، ہلا کر لے جوگ۔ آہندا، ہٹ جاؤ پچھاں۔ جنا انج کر کر کے نا، پچھاں ہٹ جاؤ پچھاں، توں چنن اوہ بکری کھچ کے اندر لے گیا۔ آہندا، مار چھڈنی اے، بھج پیا۔ جاندیاں اوہنے ماریا ٹوکا، بکری دا سر لاہ کے ٹوکرے تھلے کر چھڑی۔ جتھے خون سی اوتھے زنانی لمی پے گئی، اتے اوہنے کپڑا دے چھڑیا۔ جے ٹوکا خون دا بھریا آیا نا، ہتھے چ اوہنے پھڑیا تے دوویں جنے اٹھ کے تے ٹر پئے۔ اوئے اوہنے آکھیا، جوان کدھر؟ اوہنے آکھیا، بھائی توں زنانی مار چھڑی اے تے اسی ٹر چلے آں۔ اوئے اوہنے آکھیا، بے وقوفو، اس واسطے ٹر چلے ہو؟ اوہنے آکھیا، دیہاڑی چ 20 واری ایہہ زنانی نوں میں مارنا تے 20 واری جگانا۔ او اک جنا آہندا، چل ہاں ویکھ لئیے، اک آہندا، پھسنا ای تے ویکھ لے۔ ہن آپے آ جاندے نیں۔ اوہنے آکھیا، پھسنا ای تے ویکھ لے۔ او دوجا آہندا، واقعی جگا سکنا؟ آہندا، جگا سکنا۔ آہندے نیں دوویں پرت آئے، آہندے نیں، جگا بھائی۔ او دوویں جنے آہندے نیں، جگا۔ ایہہ جگا مائی، ایہہ جگا۔ اوہنے چواں پاسے چار تیلے لائے، دو تیلے اوہنے پٹے۔ زنانی نال اوہنے اگے گل کیتی سی۔ جس ویلے اوہنے دو تیلے پٹے تے اوہنے آکھیا، اٹھ حضور نبی پاک دا کلمہ پڑھ کے۔ زنانی اسے ویلے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے اٹھ کھلوتی۔ اوہنے آکھیا، پکانی آ کہ نہیں روٹی؟ زنانی ہتھ بنھے، ہن نہ ماریں، ہنے ای پکا کے دینی آں۔ اوئے اوہناں آکھیا، ایہہ وا زنانی ہن آہندی سی کدے وی نہیں پکانی، ایہنے کم بڑا جو کیتا۔ جیہڑے ویلے جناب اوہناں روٹی پکا کے اوہنے لے آندی، اوہ ہتھ بنھے، اے ہن نہ ماریں، پکانی آ۔ اوہنے آکھیا، پکا۔ جے اوہنے روٹی پکا کے لیاندی، لیا کے اوہنے اگے رکھی۔ جنے آہندے نیں، بھائی گل اک، اساں اک گل کرنی اے جے توں منے۔ اوہنے آکھیا، منن والی ہوئی تے مناں گا، گل کرو۔ اوہناں آکھیا، جیوں جاننا سانوں ایہہ تیلے دے چھڈ، جے کوئی بندہ آ جائے تے ٹائم نال روٹی نہیں پکاندیاں زنانیاں، تے توں تے بڑا کم جو کیتے اے۔ زنانی اوسے ویلے بول پئی، "نہ نہ خدا دیا بندیا، توں دیہاڑی چ 20 واری مینوں مارنا اے، 20 واری جگانا اے، 50,000 پیراں نوں موکھ دتی اے، فیر ایہہ تیلے لئے۔" اوہناں آکھیا، "ریٹ تاں جھوٹا ای رکھ دتا اے۔" اوہناں آکھیا، "60,000 لے لو۔" اوہ نہ۔ "70,000؟" ایہہ نہیں۔ "80؟" ایہہ نہیں۔ زنانی آکھے، "نہ نہ، بالکل نہیں۔" اوہناں 90,000۔ جے اوہناں جنے دے نیڑے ہو کے نا ڈبل شہر، اوہناں آکھیا، "لکھ ای روپئیے ای۔" اوہنے زنانی نوں آکھیا، "کرماں والیے، اسی آپے تیلے پیراں کولوں ہور لے لاں گے۔ ایہہ تیلے ایہناں نوں دئیے، ایہناں دے بڑے کم آؤن گے۔" اوہنے چارے تیلے اوہناں نوں پھڑائے، روپیہ لکھ لے کے زنانی نوں آہندا، "کنجن والی گل کر۔" اوہ چارے تیلے لے کے بھج پئے پچھاں کہ ہن کوئی اچی نیویں کرن تاں سہی۔ جا کے جناب اوہناں گھر رکھ دتے تیلے۔ آہندے نیں ہن کوئی گل ہووے حملہ۔ لو جی، نہ کوئی اچو گل وچاریاں کرن، اوہ آپس چ کوئی زنانیاں گل پئیاں کرن تے جنے آ گیا اپنے روپ چ۔ اوہناں کڈھ لئے ٹوکے، لاہ کے فیر دوواں دے ویہڑے وچ رکھ دتے۔ تے جیہڑا آ کے آکھے نا، "اوئے ایہہ کی کیتا جے؟" آکھن، "جاؤ کم کرو، 20 واری ماریے، 20 واری جگائیے۔" اوہناں نوں کھنڈ سی تیلیاں والی۔ جیہڑا آ کے آکھے نا، "ایہہ کی کیتا جے؟" آکھن، "جاؤ کم کرو، 20 واری ماریے، 20 واری جگائیے۔" اوہ بندے آہندے نیں، "کڈا ایہناں دا دماغ خراب اے، اک دا گناہ سی، اک نوں مارنا سا جے، دوویں مار چھڈیاں جے، روٹی توں وی جاندے رہے او۔" لو جی، سویرے دیاں ماریاں، دیگر ہو گئی۔ بندے اکٹھے ہو کے آ گئے، اوہناں آکھیا، "پاگلو، سویرے دیاں ماریاں جے، جے جگانیاں جے تے جگاؤ۔" "ایہہ جگائیے، ایہہ جگاؤ۔" اوہناں چوہاں پاسے چار تیلے لائے، دو تیلے پٹے تے آکھن، "اٹھ حضور نبی پاک دا کلمہ پڑھ کے۔" پر کتھے کچھ ہے اٹھے۔ دوالے دوڑن، جیہڑے ویلے پتہ لگو نیں صحیح مر گئیاں نیں، فیر تے ہن نہ پھریا نیں دوالے بھج بھج کے۔ اوئے ہوئے ہوئے، فیر پوری گت بنھ چھڈی اوہنے کے۔ جیہڑے ویلے ہن دوالے پھیرے تے آہندے نیں، "بھائی ہن کم چنگا بنے۔" آہندے نیں، "لٹ تے ہر شے لئی سو تے زنانیاں ہتھیں مار بیٹھے آں، زنانیاں دب لئیے تے ایہدے نال کوئی گل کر کے چھڈاں تے اساں وی ہن ایہہ کی جینا اے۔" لو جی، زنانیاں دب دُب لئیاں، جے دسواں گزر گیا تے دوویں جنے، رات the time اے، اے بھائی، تے ٹر پئے نیں۔ آہندے نیں، "چل ہاں جنے اس تک چلیے جنہے لٹیا سانوں۔" جنا منجی دے اتے لما پیا، ستے اے، جاندیاں اوہناں منجی دے اتے نا رسا پھیر لیا اوہنوں۔ اوہناں گھٹ کے گنڈھ دے لئی۔ اوہناں آکھیا، "پہلاں 100 لیا سی، فیر 5000، فیر سایا دتا ای، اوہ نسایا، فیر تیلیاں دے پیسے لئے نیں، زنانیاں بھروائیاں نیں۔ تے اج گل کر۔" اوہنے آکھیا، "واہ، بالکل انج ای اے۔" آہندے نیں، مارن والے نالوں بچان والا ڈاہڈا اے۔ اوہنے تاں اپنے پیر تے مرشد نوں یاد کیتا، آکھدا، "اج بچائیں تے فیر گل اے۔" لو جناب، اوہنوں منجی دے اتے بنھیا نیں تے لے کے ٹر پئے نیں تے آہندے نیں، "ایہنوں دریا ای سٹ کے آؤنا اے۔" لے کے لگے جاندے نیں تے دن واہوا چڑھ کے آ گیا۔ آہندے نیں، "سروٹاں وچ منجی دھریے تے اگاں ویکھ آویے، کدھرے بندے ای نہ ہون۔" دوویں جنے دھر کے منجی ویکھن ٹر گئے۔ پچھوں اک آجڑی بکریاں لے کے آ گیا۔ اوہ آ کے منجی والے نوں پچھدا، "او جوان، ایتھے کتھے پئے ایں؟" اوہنے آکھیا، "کوئی نہ پچھ، کی گل؟" اوہنے آکھیا، "دو بندے گئے، اوہناں دی بھین اے میرے گھر، اوہ آہندے نیں وسا تے میں وساندا کوئی نہیں۔" آجڑی نے سوچیا، نہ میرا گھرے دیاں ویاہ کیتے آ تے نہ ای کرنے۔ اوہنے آکھیا، "تے جے میں وسا لاں؟" اوہنے آکھیا، "اس منجی تے توں آ جا، توں وسا۔" اوہنے بڑے چاوے نال رسا کھولیا۔ اوہ جنا اٹھ کھلوتا، آجڑی اوتھے لما پیا، اوہنے اوسے طرح رسا پھیر کے ٹھیکی جیہی گنڈھ دتی، اوہنے آکھیا، "لے توں وسا۔" لو جناب، جس ٹائم اوہنے رسا پھیر کے نا، تے اوہنے بکریاں سائیڈ تے کر لئیاں۔ اوہنے آکھیا، "لے توں وسا لے۔" اوہناں آؤندیاں نہ کوئی ویکھیا نہ چاکھیا، اوہناں منجی چکی تے لے کے ٹر پئے۔ تے اتوں جنا آہندا، "او اللہ دی قسم اے، نہ کرے کھڑو، تہاڈی بھین میں وساواں گا۔" اوہناں نوں غصہ چڑھ گیا، اوہناں آکھیا، "ویکھو اے، ساڈی ہر شے مار مکا کے تے ویکھو ایہہ کی کردا اے۔" اوہناں جناب چک کے جا کے نا وگایا نا وچ دریا چ بجھے بجھائے نوں۔ جیہڑے ویلے واپس آئے تے جیہڑا اصل سی نا، اوہ میں بکریاں اندر واڑے اوہدے والیاں۔ اوہ جا کے اوہدے اگے ہتھ بنھن، "او توں کی بلا ایں، تینوں اسی بنھ کے سٹ کے آئے آں تے توں فیر آ گیا۔" اوہنے آکھیا، "بے وقوفو، چھوٹے چھوٹے پانی لئی سٹیا جے، اوتھے مال سی نکا، بکری بھارو، ذرا اگاں سٹ دیو، نیلی دیاں مجھاں، میرا ہتھ ای نہیں پیا۔" اوہ ہتھ بنھن، "سانوں اوتھے سٹ، کوئی دنیا جوگے تے ہو جائیے۔" اوہنے آکھیا، "لے آوو دو منجیاں، مال بڑا اوتھے۔" اوہناں لے آندیاں دو منجیاں۔ اوہناں آکھیا، "بنھ لو جنیاں نوں اتے، بھائی ایہناں نوں مال دینا اے۔" اوہناں دوواں جنیاں نوں بنھ لیا۔ لے کے ٹر پیا نکے دے گوڈے نوں سدھے۔ اک نوں جاندیاں وچ وگایا تے دوجا آہندا، چھیتی کرو، چنگیاں چنگیاں اوہ کھچ جاندا۔